اللہ رب العزت کی ذات نے حضور انور صلی اللہ علیہ وسلم آپ کی ذات اقدس کو پوری کائنات کے اندر ہر حوالے دینا منفرد اور سب نالوں اعلی پیدا فرمایا. میں اس جملے دے اوپر ایک دو دلیل عرض کرنا چاہتا ہوں. الہ العالمین نے اعلان فرمایا میرے معزز سامعین, رب کہندا ہے میں سارے نبیوں نال پیار کرنا, آدم علیہ السلام نال بھی پیار کرنا, میں اپنے ابراہیم نال بھی پیار کرنا, میں اپنے موسیٰ علیہ السلام نال بھی بڑی محبت تے بڑا پیار کرنا, تے سب نال بہتاں میں اودے نال پیار کرنا جنہاں نو آمینا دا چن کہندے نے, میں اوناں نال بہتاں پیار کرنا جنہاں نو عبداللہ دا در یتیم کہندے نے, میں سب نال بہتاں پیار اوناں نال کرنا جنہاں نو بدر دو جا کہندے نے, میں سب نال بہتاں پیار اوناں نال کرنا جنہاں نو شمس و ضحا کہندے نے. اللہ اکبر یا حی یا قیوم, میں سب نال بہتاں پیار اوناں نال کرنا جنہاں نو مکینے گنبدِ خضرا کہندے نے. میں سب نال بہتا پیار اس ہستی نال کرنا میرے موجز سامعین, پھر ایتھے گل میری اے وی کرنی بندی اے کہ کہیں کہ شاہی نہیں بدر بھی شرمایا ہے, کہیں کہ شاہی نہیں بدر بھی شرمایا ہے, جب سے سرکار کا رخ زیبا نظر آیا ہے, جب سے سرکار کا رخ زیبا نظر آیا ہے, ان کے ایک ایک اشارے پہ ہر ایک فدا, دیکھیے چاند بھی قدموں میں اتر آیا ہے. توجہ کرنا, اللہ فرماتے ہیں میں اپنے محبوب علیہ الصلوۃ والسلام پوری کائنات وچوں سب نالوں اعلیٰ تے منفرد پیدا کیتا ہے. اچھا اے کون نے؟ انہاں نوں میرے اللہ دا موسیٰ کہندے نے, انہاں نوں اللہ دا کلیم اللہ کہندے نے. اے میرے پیارے موسیٰ چل نظر ٹر کے تور تے آ, میں تینوں ترات دینا چاہنا, میں لفظ منفرد تے اک گل کرنا چاہنا. فرمایا میرے سونیا موسیٰ نوں میں ترات دینی ہوے اونوں میں تور تے سد لینا, اے تیری شان اے تیرا مقام اے تیری عظمت اے تیری بلندی اے تیری رتبت اے تیری مرتبت اے تیری منزلت اے. تو مدینے وچ ہوے میں قرآن مدنی بنا کے بھیج دینا, تو مکے وچ ہوے میں قرآن مکی بنا کے بھیج دینا وا, تاکہ کائنات دا عقیدہ بن جائے. وہ کلام اپنا لینے گئے دور پر, ان کے گھر خود خدا کا کلام آ گیا. وہ کلام اپنا لینے گئے دور پر, ان کے گھر خود خدا کا کلام آ گیا. توجہ کرنا, حضرت موسیٰ کہتے ہیں پروردگار ربی ارینی انظر الیک, ربا میں تینوں ویکھنے
رب کہندے لب ترانی موسا تو مینو ویخ نہیں سکدا موسا تو مینو ویخ نہیں سکدا حضرت موسا میرے اللہ نو آپ کہن یا اللہ میں تینو ویکھنے میں تیرا دیدار کرنے میں صدقے جا اپنے کملی والے دی شان تو رب آپ آکھے سبحان اللہ اشرا سیر کرائی اپنے بندے نو حضرت موسیٰ کہنے ربا میں تینو ویکھنے تے رب کہنے موسیٰ تو مینو ویکھ نہیں سکدا ایک اللہ دا نبی کرنے تے منتا کرے تے رب دیدار نہیں کرواندا تے دوجا میرا سونا سوال نہ بھی کرے تے رب آپ بلا کے دیدار کرواندا ہے بس میں کون سواری چلی آسمان اور زمین تک سب بچھ گئی انبیاء گئے مرسلیا گئے انبیاء گئے مرسلیا گئے مقتدیا گئے تو جو کرنا حضرت موسیٰ سور دے اون لگے نے اللہ دا قرآن کہندا ہے فخلان علی موسیٰ جے سور دے اون لگے اپنی جتیاں لا دے اپنے جوڑے لا دے اپنے نالین لا دے تے میرے آقا نے پوچھا ہوئے گا پروردگار تو مینو سیر کرانی ہے ربا میں تے دور تے نہیں ہونا میں تے آسمان تو پار ہونا ہے میں تے عرشہ تو پار ہونا ہے اے میرے رب کریم موسیٰ نے دور تے ہونا ہوئے تے تو جتیاں لوا دینا ہے تیرا پاتا سنا میرے بارے کی خیال ہے میں اپنی جتیاں اتار دیا ہن کالے بلم دا جملہ ضائع نہ کرنا میرا تصور میرا جملہ مشیت نے کیا ہوئے گا اے میرے محبوب تو اپنی جتن دی جتی اتارن دی گل کرنے جتی تے میں تیرے دلال دی کعبے دی چھت تے چڑھن لگیا نیش لین دیتی تاکہ کائنات دا عقیدہ بن جائے کہ جس آقا دے غلام دی نشانے پھر اس غلام دے آقا دا کنا مقام ہوئے گا او دی کنی عظمت ہوئے گی میں سمجھ آنا اے چاہنا ماں آدم تا عیسیٰ میرے اللہ دے سارے عربیان دا بڑا مقام ہے پر ایسا مقام کسے نو نہیں ملیا جیسا میرے کملی والے نو ملیا ہے آخر دعوانا